اے میں درا کے تمہیں گل سمجھانا چاہنا، ذرا غور کرے آج گھراں دا تے قبراں دا فرق پاؤ۔ فرق کی ہے؟ گھراں وچ قرآن پڑھو، گھراں وچ قرآن پڑھو، جے قبراں وچ بھی پڑھنا جائز ہوندا گھراں وچ بھی جائز ہوندا تے فرق کی رہا؟ نبی پاک فرماندے نے فرق پاؤ، قبراں وچ نہیں پڑھنا، گھراں وچ پڑھنا ہے، گھراں نوں قبراں نہ بناؤ۔ نبی پاک علیہ السلام فرماندے نے جڑے کر دے اندر سورت بقرہ پڑھی جائے، میرے پیغمبر ارشاد فرماندے نے شیطان اس کر دے وچوں چلا جاندا داخل۔ پہلی گل داخل نہیں ہوندا، اگر پہلے تو داخل ہویا ہوئے سورت بقرہ پڑھو گے تے شیطان اس کر دے وچوں دوڑ جائے گا، نکل جائے گا۔ اور بات را توجہ فرماندے جایا دے گھراں دی اندر شیاطین